آپے سکون دے نال بیٹھ گیا نا، ویری گڈ جی، اللہ خیر کرے۔ ایہہ گجر صاحب، تہاڈیاں مہربانیاں جناب۔ دوواں نوں ایتھے پا دتے جی، اک نوں ایتھے پا دتے تے جوڑے نوں تھلے پا دتے، ٹھیک اے۔ لو جی، ماشاءاللہ ایہنے کوئی اٹھ نو انڈے دے دتے جے تے ہن کڑک ملدی جاندی اے جی۔ دیکھیا نا؟ ہیں؟ ہیں؟ کڑک ملدی جاندی اے۔ ہاں جی، دوسری کیہڑی دتا؟ آہ لما جیہا، آہ دیسی دا آ۔ دیسی دا۔ ہاں، ایہنے ہن دتا، اوہ پچھے پیا ہلے انڈا۔ چلو، ایہہ ہن کڑک ملدی جاندی نے، اک دو انڈے ای ہور دینے، ایہنے کہنا مینوں وی کڑک تے بٹھا دیو جی۔ لو جی، ملکہ اوہ بیٹھی، میں کہیا نا میں اندر جاواں تے اٹھ جاوے۔ کہندے ہوندے گھوڑا بہندا نہیں، مگر ایہہ بہندے آ، مگر بہت گھٹ بہندے۔ بچے ویسے بہہ لیندے آ، جوان گھوڑے تے ویسے بہت گھٹ بہندے آ۔ اسیں نکے ہوندے سندے ہوندے گھوڑا بہندا نہیں ہوندا۔ اج اسیں دیکھ وی لیا جی، ویکھو۔ الحمدللہ، ڈر کے نہ اٹھ جائیں کتے۔ بیٹھی بڑی بہترین طریقے نال۔ دیکھو ذرا، دھپ لوا دی بھائی تے۔ ہیں؟ اٹھ نہ جائیں ہن کتے۔ آ لے، بیٹھی رہ، بیٹھی رہ۔ او لے، اٹھ گئی اے۔ ہن چھنڈوں گی اپنے آپ نوں کہ نہیں ذرا؟ ماشاءاللہ جی، باڈی پوری سدھی کیتی نے اپنی۔ ہاں جی، سناؤ، کی حال نے؟ ٹھیک ہو ذرا؟ ماشاءاللہ، ڈر لتھ گیا اپنا، ہیں؟ اک دوجے نال دوستی ہو گئی، دوستی ہو گئی اپنی۔ لو جی، کوکو نوں تے وائٹ ڈاگ نوں میں چڑھان چلاں چشتیاں والی بس دے اُتے، ٹھیک اے جی، کارگو کران چلاں جی۔ السلام علیکم، کی حال اے سارے ویراں دا؟ امید کردے آں ویر بھرا سارے ٹھیک ٹھاک، خوش باش ہووو گے جناب۔ تے کردے آں اج دے ولاگ دا آغاز۔ میں کہیا چلیے جناب، سب توں پہلے کارگو کرائیے۔ کل کارگو کراؤنے سیگے تے نہیں ہو گئے، لیٹ ہو گئے نے کہ سانوں لینا مشکل ہونا، دنے دنے رکھائیو۔ تے تقریباً 11، 11:15 وجے the time ہو گیا تے میں کہیا پہلے ایہناں نوں ذرا سٹینڈ سٹونڈ لوا لئیے تاکہ گڈی شڈی گند نہ مار دین تے ریلیکس ہو کے جان گے۔ پھرا ترا لواں ایہنوں وی ذرا، دوسرے ڈاگز نوں وی، جیہڑا کمانڈو نال لڑیا سیگا۔ ایہہ دوویں جناب عالی اج بھیجن لگے سی چشتیاں تے چلے نے جناب، اج کارگو کروا دین لگا جی۔ تے آپاں انشاءاللہ تعالیٰ ہور کوئی جانور نویں لے کے آنے، اس کرکے کوئی فیمیل نال گھٹا رہیا میں۔ تے میل دتا سیگا ندیم بھائی نوں، اوہنے کہیا مینوں فیمیل وی دیو کوئی بچیاں واسطے، تے میں کہیا چلو ادھر تسیں جناب کوکو رکھ لوو، تسیں کوکو دے بچے لے لوو۔ تے نیکسٹ جیہڑا ہن آپاں لے کے آواں گے انشاءاللہ پٹ بل فیمیل، تاکہ گلٹیر دے نال نال پٹ بل دا شوق جیہڑا اوہ وی چلے۔ تے ہن تھوڑا جیہا واک شاک کرا لئیے، ٹھیک اے، ذرا پیشاب شوب کر لوے، فیر ریلیکس ہو کے جائے گی۔ تے باقی ویڈیو تہانوں فیر اڈے چ پہنچ کے۔ چل وی سجنا، لے لے انگڑائیاں انگڑوئیاں، ٹھیک اے؟ ویزا تیرا لگ گیا ہن، ٹھیک اے؟ ویزا تیرا لگ گیا چشتیاں دا۔ چل ہن تینوں ذرا باہر پھراواں تراواں تے تینوں وی لے کے جاواں، صحیح اے؟ راضی اے؟ چل، تیرا دانا پانی ایتھے چکیا گیا، ہن توں چلاں اج فیر، ٹھیک اے؟ Okay, are you ready? Yes or no? Yes or no? Are you ready? کہندا یس سر۔ اوکے ہو گیا، ٹھیک ہو گیا، چل چلیے۔ ہن تے ایہنے سٹینڈ لایا تے بہرحال ویکھ لو، ٹھیک اے جی، زخم شخم عین خشک ہو گیا بالکل۔ میں تہانوں کہیا جے زخم ٹھیک ہون گے تے فیر دواں گے، تاکہ اگلا بندہ ایہہ نہ کہوے یار ساڈے کول سنبھال نہیں ہوندے یا پتہ نہیں کنے کو زخم آ۔ ایہہ ویکھ لو، ٹھیک اے، زخم وغیرہ دے بالکل خشک ہو گئے۔ اجے نوایا نہیں ہیگا کیونکہ لائٹ آف آ، نہیں تے میں نوا دینا سی گھنٹہ ڈیڑھ پہلے نا۔ بہرحال ہن لائٹ آف آ، آہ کن دی جیہڑی میل مول جیہی زخم دی لگی نا وی لتھ جانی سیگی۔ چلو جی، کرو ذرا، سٹینڈ سٹونڈ لا لیا، اک دفعہ ایہنوں وی پھرا ترا لواں۔ اج ایہہ وی جا رہیا چشتیاں، تے کمنٹ کر کے دسو کیہڑا کیہڑا ویر ساڈی ویڈیو چشتیاں توں ویکھدا جی۔ لو جی، ایہنوں تے میں کر لیا ڈگی چ لوڈ۔ چل پرے ہو، دوسرے نوں کوکو نوں رکھاں گا اگے پنجرے دے وچ۔ چل بئی، بہہ جا، بہہ جا، شاباش، بہہ گیا آپے سکون دے نال۔ بیٹھ گیا نا، ویری گڈ۔ لو جی، لگ گیا جی لاک۔ لو جی، کوکو وی لوڈ ہو گئی جی، ٹھیک اے جی، اللہ خیر کرے۔ ایہہ گجر صاحب، تہاڈیاں مہربانیاں جناب، سوکھے سوکھے چلے آں، اک اگے لوڈ کر لئی، اک پچھے لوڈ کر لئی، نہیں تے پہلے بندہ لبھنا سی، رکشہ کراؤنا سی تے فیر جانا پینا سیگا۔ تے آہ لو جی، ہن کلا اج پہلے دن دو جانور لے کے چلاں گے، اک نوں پنجرے تاڑ لیا، اک نوں ڈگی دے وچ۔ ہن نکلدے آں، اللہ خیر کرے، تے اڈے چ پہنچدے آں، فیر تہاڈے نال ملاقات کردے آں۔ نہیں، نہیں، ایہہ رسی نہیں ادھر آندے۔ لو جی، ایہہ کوکو بنھ دتی، ٹھیک اے نا، بہہ جانا آرام دے نال۔ وڈیاں ڈگیاں نیں کھلیاں، انجوائے کردے جان گے۔ اک نوں ادھرلے پاسے بنھ دینے۔ چل وی چودھری، لا ڈگی لا۔ لو جی، ٹینگو 40 اس پاسے بنھ دتا جے تے کوکو پرے۔ میں کہندا پورا بیڈ ای بنیا ہویا اندر، دیکھ، ہیں۔ سکون نال انجوائے کردے جان گے۔ لو جی، ایہنوں ادھر گاڈر نال بنھ دتا، ایہنوں پرے بنھ دتا۔ ٹھیک اے جی، لا میرا وی ڈگی لا، توں اللہ دے حوالے ہو، خیر نال جاؤ۔ لا بئی اوئے، بڑا پریشر اے نا شاخاں چ اوئے۔ روٹی کھا کے تے ڈگی لگن والی اے۔ لو جی، پٹھے وی ملکہ واسطے میں لوسن وی لے لیا سیگا، ٹھیک اے۔ ہادی، اس کو لے کے اندر چل، اندر، اندر چل، اس کو لے کے۔ ہن میں چلاں جی حویلی، سدھا ای اوتھوں میں گھر آ گیا، پنجرا پنجرا وچ ای رکھیا ہویا میں نال ای، ٹھیک اے۔ تے ایتھوں جناب نہا دھو کے، فریش ہو کے ہن میں چلاں ڈیرے تے، نالے ددھ شدھ لے کے اک واری کم شم نبیڑ کے فیر ای آواں گا تے آن کے ولاگ اپلوڈ کراں گا۔ تے باقی جیہڑا اپنا لسن وی ایہدے واسطے لے لیا سی۔ ایتھے تاں لسن ملدا نہیں، میں شہر والی سائیڈ تے گیا سی، اودھروں لسن مل گیا سی۔ ویسے کہندے نیں گھوڑے شوق نال لسن کھاندے، نالے لسن ویسے وی الفالفا ہوندا اے، ہاضمے واسطے اچھا ہوندا ایہناں دی۔ توڑی شوڑی جیہڑی کھاندے آ نا، اوہ میں رکھ لیا سی نال ای۔ ہن نکلیے تے باقی دا ولاگ ڈیرے تے پہنچ کے۔ ہاں جی، پانی پینا ہن؟ پانی پینا میرے بچے نے؟ ہاں، پانی پلانے، ہنے پانی پلانے، کوئی نہیں رولا، ٹینشن نہ لے توں، ٹینشن نہ لے۔ ہن بولدی اے مینوں دیکھ کے نا، ہلکی جیہی کھسکی سی نا، بر کیتی سی تھوڑی جیہی۔ بالٹی وی ساری گندی کیتی پئی اے، دھو کے بالٹی، ایہدی بالٹی سلاہ پئی ہوئی اے۔ ایہہ دوسری بالٹی، تھوڑا پانی سی اوہدے وچ پلا تا سی۔ سب توں پہلاں ایہنوں پانی پلاواں، فیر ایہنوں لسن پانا۔ دیکھو کڈی خوش ہو گئی لسن ویکھ کے اج۔ اگے برسن کھاندی اے، اک دن مکس لیا سی، پیور لسن ملیا اج۔ ملکہ، ویڈیو ای نہیں بنا، ایہہ بولی سی اگے فیر مینوں ویکھ کے۔ ملکہ، ملکہ نے ہن پانی پینا نا، اس کر کے کہندی پانی پلا پہلے ذرا۔ پہلے پانی پلانے، فیر ایہنوں لسن کھلانے آں ذرا۔ پانی پینا ملکہ نے۔ ہن ایہہ نہیں سمجھ آ رہی کہ ایہنوں بنھاں کوکو دی جگہ تے یا فیر بجلی نوں بنھاں۔ میرا دل آ کہ بجلی نوں بنھاں، کیونکہ ایہہ جیہڑا تھوڑی سست اے موٹو، بجلی تھوڑی زیادہ ایکٹو آ۔ تے ایہدی ہن ویڈیو بنائی سی کل، اج ایہدی ویڈیو وی لانا جناب، ٹھیک آ۔ ادھی کل کوئی صفائی کیتی سی بھائی، جنی کو ہو سکی کہ شاید تھوڑا جیہا کم لگے کرن واسطے، تھوڑا تھوڑا کر کے ڈیلی کر لیا کراں کم۔ سب توں پہلے تے خرگوشاں نوں تے گھوڑی نوں پٹھے پائیے نا ذرا۔ میں اج لسن پانے آں گھوڑی نوں پہلے پا کے، فیر خرگوشاں نوں پٹھے پا کے، کبوتراں نوں دانا شانا پا کے، دوا دو کم نبیڑ کے نکلیے ٹائمو ٹائم۔ ایتھے وی کھلارا وجھا وی، صفائی کرنے والی، جدوں شام نوں اندر بنھاں گے تے کل صبح یا فیر شامی صفائی کر کے فیر بنھاں گے۔ مینوں پتہ لگ گیا کہ لے وی ہرے پٹھے آ گئے ہن۔ پرے ہو جا پت، پرے ہو جا، چل چل میرا بچہ، اودھر سائیڈ تے ہو جا، چل سائیڈ تے۔ کھانے نہیں پٹھے؟ کھانے کہ نہیں کھانے؟ سائیڈ تے ہو جا، چل۔ لت ای نہ ماردی کتے، ڈر وی لگدا۔ اودھر سائیڈ تے ہو جا، چل۔ ہاں، ایداں، شاباش، چل۔ لے میرا بچہ، کھا لسن اج فیر۔ تازہ لسن، فریش فریش۔ خوش ہو کے کھا۔ ساڈے حق چ دعا وی کر، خوش ہو کے۔ ہیں؟ ایہہ کرارا لسن اے، لسن دا ہاضمہ فٹ ہو جائے گا۔ ہلے پٹھے پائے نہیں ہیگے۔ ایہہ چینی کبوتری نے تے ایہنے بچے پتہ کتھے دتے آ؟ میں کہنا کدی ویکھنا تے چھڑا کبوتر گواچ جانا، کدی دیکھنا نہیں اپنا نظر آ جانا۔ اوہناں نے بھائی چک کے ویکھیا، میں کلپ بنایا سی، پتہ نہیں میرے کول ڈیلیٹ ہو گیا شاید۔ آہ ایئر کولر دے تھلے بھائی جی ایہناں نے بچے دتے ہوئے آ۔ آہ نال اوہ چینی مادی نے تے آہ جوڑا ایتھے لتھیا جی ہن۔ اوہدے مگر مگر پھردا پیا، ہن دوبارہ آنڈے دی تیاری کر رہے ہونے۔ دوواں نوں ایتھے پا دتے جی، اک نوں ایتھے پا دتے تے جوڑے نوں تھلے پا دتے، ٹھیک اے۔ ایہہ اوہ جوڑا جیہڑا گوجروں آیا سیگا، ایہہ دونوں مادیاں نیں، ٹھیک اے۔ ایہہ نر جیہڑا مل لیا سیگا اوہ، تے ایہہ مادی میرے خیال مل لئی سی۔ ایہہ کناں کیڈے کیڈے ماشاءاللہ کن آ، ویکھو تسی کتے لائیو ویکھو تاں بہت ای خوبصورت لگدا جی، ایں روں ورگے لگدے نیں، پنک پنک جیہیاں اکھاں ہے، ہیں۔ تے ہن ایہناں ڈر وی کافی اتر گیا ہیگا ایہناں دا۔ اج اس کھڈے دے وچ اک چمتکار ہویا جے۔ بھلا کی چمتکار ہویا؟ اوہ جیہڑی مرغی باہر تاڑی کالے مرغے نے پھڑ کے، اوہ میں تہانوں ہنے وکھاؤنا۔ اس مرغی جیہڑی میں تہانوں کہیا سی نا، جیہڑی اوہ دوسرا گفٹ آیا سیگا کہ ایہہ وی کالے مرغے نال کراس ہون لگ پئی۔ میں ویکھی اے تے بھائی اوہنے آنڈا وی دے دتا سی ماشاءاللہ۔ ایتھے اک آنڈا، اوہدا آنڈا میرے خیال الگ ای رکھیا وا، کیونکہ جدوں اوہ کڑک لیٹ بیٹھے گی، اوہنوں فیر اوہدے انڈیاں تے بٹھاواں گے، جیہڑیاں پہلے کڑک ہو جائے گی اوہنوں بٹھاواں گے۔ پہلے آؤ میں تہانوں چیک کراواں جوڑا ماشاءاللہ۔ آہ بیگم نوں اندر تاڑیا ہویا، کیونکہ جدن دی ایہناں دی اکھ ضائع کیتی نا، اسی ایہدا ہن وساہ ای نہیں کھاندے، کتے دوسرے لال نوں باہر چھڈیا، کتے اوہناں وی نہ لڑ پوے۔ تے برانڈے دے اندر وی ٹوکرے تھلے تاڑیا ہویا تاکہ ٹینشن نہ ہووے، کتے فیر غلطی نہ ہو جائے تے نکل کے لڑ ای نہ پین۔ اس کر کے تے تھلے، ایہدے تھلے وی ٹوکرے تھلے تاڑیا ہویا۔ چلو میں تہانوں جوڑا وکھاؤنا ہن۔ اگے بڑا اوکھا لبھا جو، نہ خراب کریو، تہاڈی مہربانی۔ میں چک کے اندر رکھدا، تہاڈی مہربانی، نہ خراب کریو۔ ہن جی کھانا جے تے آہ لو، تھوڑا جیہا کھا لو، آہ لو، آہ لو، آہ لو۔ ہن میں تہانوں پا تا، ہن تسی کھانا نہیں ہیگا، ٹھیک اے؟ باقی خراب نہ کریو، کھانا تھوڑا، میں خراب زیادہ کردے تسی۔ ایہہ اوہناں واسطے کلپ جیہڑے میرے دوست وی اصیلاں دا شوق کردے آ۔ ایہہ مادی وی اس کالے نال لگ گئی اپنے نال، ٹھیک اے۔ آلریڈی اوہ تن مادیاں وی ایہناں نوں انڈے دے رہیاں نیں، ٹھیک اے، جنہاں چوں لال کڑک کردی جا رہی اے۔ امید اے اک دو دن دی کڑک کر جائے گی۔ تے اس مادی نے اج پہلا انڈا دتا جی، ایسے کالے نر دے نال، ٹھیک اے۔ تے ماشاءاللہ میرا اپنا دل لگدا وا تاں پہلے ایہدی بریڈ لے لئیے، فیر واری واری مادیاں بعد چ چینج کراں گے۔ جدوں ایہدے بچے آ جان گے، فیر نیکسٹ دوسریاں نال لا لواں گے۔ بہرحال ہلے اک دو ایہدیاں بریڈاں لے کے ایہدی بریڈ کو سیو کریے، ایہدے کو پٹھے پُٹھے بنائیے، پٹھیاں شٹھیاں نا مادیاں دے وچوں۔ ویکھو نا، مادیاں ماشاءاللہ کوئی اک وی مادی نہیں ماڑی۔ ایہہ مادی جیہڑی ساڈے گھر دی اے، ٹھیک اے، تے ایہہ میانوالی لئی سی کالی جیہڑی، تے لال وی جیہڑی امروہی مادی، اوہ وی اوتھوں لئی سی۔ ماشاءاللہ ہن کڑک کر چلی، اک دو دن تک امید اے اک ادھا انڈا دے گی، اوہ وی کڑک کر جائے گی۔ جدوں مرغیاں دا ذکر ہو رہیا تے لال بادشاہ وی مرغیاں دا ذکر سن کے آ گیا۔ توں بس تیریاں مادیاں ہن کھلی ولی آ جی۔ دوسری نے اوہدے نال پھردی سلیٹی، اوہ ویکھو پھر رہی، ٹھیک اے۔ اوہ انڈے دینے والی اے دوبارہ فیر۔ میں کراس تے نہیں ہوندی ویکھی، پر ہلے کہ اوہنے کڑک نہیں ملیا تے نال ہی پھردی ہوندی ہن۔ ایہنوں ایتھے باہر بنھیا سی تاکہ گھاہ شاہ کھا لوے۔ انمول کدھر گیا؟ ہیں؟ کتھے انمول؟ آہ تے چودھری صاحب ہونی آ پھردے پئے۔ سر جی آ جاؤ چلیے، گھر نہیں جانا؟ آؤ ذرا ارے، ارے آؤ ذرا۔ گھر نہیں جانا؟ گھر نہیں جانا؟ ماں ورگے گھر نہیں جانا؟ ایہہ ماشاءاللہ ایڈا تیز اے، چھال مار کے ایتھے اٹاں دے اتے چڑھیا پھردا سی اوتھے۔ ابو نوں میں کہیا دھیان کریو کتے اپنا سٹ سُٹ نہ لوا لوے، تے ہن جدوں میں پھڑیا تے ہن جا کے دُدھ چنگھن لگ پیا بھئی۔ کیا ای تیرے وی پٹھے کم آ جی، ایہنوں وی اندر بنھنا، بلکہ میں ایہناں کراں اجے بنھی رہن دے، میں دُدھ لیاواں بھج کے، ٹائم کنا ہو گیا؟ ہلے دُدھ چویا نہیں، میں بنھ کے پہلے پٹھے پا لواں اندر، فیر لیاواں گا جا کے۔ بنھی کداں دی اوئے، کھول جاویں سوکھی جیہی کر کے۔ کھل جی، تیری مہربانی اوئے۔ شکر اللہ دا کہ ٹائم نال گنڈ کھل گئی، نہیں تے سیانے کہندے نے ہتھاں دیاں بنھیاں مونہہ نال کھولنیاں پیندیاں۔ میں تہانوں کہیا سی نا، بڑا شرارتی ہو گیا تے ویکھو کھلی دے وچ چڑھ کے کھان لگا آ، تے جے ایتھے نا پیشاب کردا رہیا، ایہدی ماں نے وی نہیں کھانے ہیگے۔ تھلے لتھ۔ ماشاءاللہ ہن نا لگ پیا پٹھیاں نوں مونہہ مارن، مگر رسی کڑا تیری ماں نوں دُدھ پینے تیری دا، توں ہی پینا دُدھ پیا کر ماں دا، ہلے نا پٹھے کھایا کر ساری زندگی، مڑ کے پٹھے پُٹھے ہی کھانے آ ماں ورگیا۔ اے لے، اے لے۔ خوش ہوندا اے وی، پٹھے کھان لگ پیا ماشاءاللہ۔ چلو بکری وی اندر بنھ دتی اے۔ ہن میں اندروں رہ گئی صفائی کرنے والی، تے ہن میں لگا جی کپڑے چینج کرن، ٹھیک اے، کپڑے چینج کر کے میں اندر صفائی کر لواں، ٹھیک اے۔ تاں میں کہیا تسی ایہہ نہ سمجھو کہ ارسلان بھائی اکو سوٹ پا کے ویڈیو بناؤندے رہندے، میں اوہ ایتھے رکھیا کم واسطے یار۔ ہن میں کپڑے چینج کر کے صفائی سفوئی کرن لگا، کر کے فیر دُدھ لیا کے جناب عالی فیر میں چلاں جی گھر۔ ٹھیک اے دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے آں اختتام، ٹھیک اے۔ چھوٹا جیہا ولاگ سیگا، تہانوں دسیا کہ روزانہ کر کے 10، 11، 12 منٹ دا انشاءاللہ ولاگ آیا کرے گا اور آیا ڈیلی تے ٹائم نال کرے گا۔ دعاواں چ یاد رکھو، اپنے ویر ارسلان اجازت دیو، ملاں گے نیکسٹ ولاگ دے وچ، ٹھیک اے جی۔ اپنے ویر واسطے دعا کریا کرو، تہاڈا ویر تہاڈے واسطے دعا کردا جے، کیونکہ آپاں سارے اک پنجابی شوق دی فیملی آں۔ کسے وی یوٹیوبر نوں لوک اینی میرے حساب نال دل نال محبت نہیں کردے نے، تے کوئی وی یوٹیوبر اپنی جنتا نوں اینا دل نال محبت نہیں کردا، ٹھیک اے۔ تے جنی میں ویرا تہاڈے واسطے دعا وی کردا، تہاڈے نال محبت وی کردا۔ اجازت دیو، فیر دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔